حضرت یونس علیہ السلام اس مچھلی دے اللہ فرماؤں ظلمات ہنیرے ہی ہنیرے سن، ہنیرے ہی ہنیرے سن. ایک مچھلی دے پیٹ دا ہنیرا، دوجا سمندر دی تہ دا ہنیرا، تیجا راتاں دے ہنیرے. انہاں ہنیریاں تے ظلمتاں وچ رہ کے حضرت یونس علیہ السلام نے اللہ دی تسبیح تے ذکر والا چانن چا کیتا. اے یاک دیوا رب دی یاد والا جو بالیا نا تے رب نے سارے ہنیرے ہی دور کر چھڈے. ہائے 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 قربان جاوا سلطان فرماؤندے نے رات اندھیری کالی دے وچ اتے عشق چراغ جلیندا قربان جاوا اللہ دیا بندے جدو جناب یونس علیہ السلام نے اللہ سونے نو اوتھے رہ کے پکاریا، اللہ سونے دے کے فریاد کی رب فرماوندا ہے فاستجبنا له ونجيناه من الغم. اللہ فرماوندا ہے اساں نے اودی فریاد سن لئی، قبول کر لئی تے اساں غم تو نجات عطا فرما دتی. وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. اللہ فرماؤں ہے جی یونس نو اساں نجات دیتی، ایمان والیاں نو اساں ایویں ہی بچاؤنے ہاں. رب سونے نے واقعہ ذکر کر کے دسیا ہے اے میرے بندیو کلا یونس واسطے ہی نہ سمجھا جے میں سارے مومنوں دا رب جہاں مومن بھی مینوں اوکھے ویلے انج پکارے گا میں انہوں اوویں نجات دیاں گا جویں یونس نو مچھلی دے پیٹ وچوں دتی ہے. غور فرما اللہ دیا بندے گل نو سمیٹ کے لے جاواں. حضرت سیدنا یونس علیہ السلام دی دعا قبول ہو گئی، فریاد سنی گئی رب دی بارگاہ دے اندر. اللہ سونے نے امتحان دے وقت کٹ دیتے، امتحان آزمائش کے وقت کٹ دیتے. حالانکہ تو اسی اوکھے ویلے اوکھا ویلا اج کراوے تو رب نو گالاں کڈن دا پہنے آ، رب تو منکروں بہنے آ. ویکھو ساریاں مصیبتاں ساڈے تے پا چھڈیاں سو، سارے دکھ میرے تے پا دتی سو، پتہ نہیں کیڑا گناہ میرے کول ہو گیا. اے جہلاں والیاں گلاں نے او دکھ آ جاوے تے پھٹ آکھیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. رب نے سانو یہ سبق دیتا ہی میرے اگے فریاد کر لئی کرو، میں جی یونس نو نجات دیتی سی ایویں تانوں بھی نجات دے دیاں گا. حضرت یونس علیہ السلام دے واسطے جڑی مچھلی مسجد بنی سی جتھے رب دا ذکر پا کردے سن، گرمی تے حبس امتحان جو سی جسم مبارک انج ہو گیا جویں بچے دا ہوندا جمدے ویلے، جمدے ویلے بچے دا ہوندا. مگر قربان جاواں نہیں جو سچی لائی سی نیو سچا رب نہ لایا سی، ہمیں جس حال جی پہنچ گئے نے اپنے رب دے اگے فریاد کرنے تو یاد کرنے تو بعد نہیں پے آؤندے. مچھلی نو کم ہو گیا، مچھلی ہے
ہوں جا کنارے تے ہر شے حکم دی پابند ہے. اللہ فرماؤں جدو میں فضل دا ارادہ کرا کسے نال انہوں کوئی ٹال نہیں سکتا. جدو کسے نال عذاب دا ارادہ کر لواں انہوں بھی کوئی ٹال نہیں سکتا, مینوں کوئی روک نہیں سکتا. مچھلی جا کے کنارے تے آپ کنارے تے رکھیا. ہوں وقت آن لگا ہے, پہلو دن ب دن امتحان سن. جدو مولا نو یاد کیتا ہے اس مشکل دے اندر ہوں دن ب دن رحمت شروع ہو گئی. دل کر فرما کہ نصیب بدلتے رہنے, کدی سختی آ گئی, کدی نرمی آ گئی, کدی دکھ آ گیا, کدی سکھ آ گیا, کدی خوشی آ گئی, کدی غم آ گیا. ایک حال دے میں بندیاں نو نہیں رہن دینا. اس واسطے بندیا خدا دے ہر حال میں مولا نو یاد رکھنا چاہیے تاکہ ہر ویلے وہ رحم کرے, مہربانی کرے. جے دکھ آ جائے تو پھر وہ کٹ بھی آپ لوے. قربان جاوا ہوں جناب جدو دریا کے کنارے تے مچھلی نے آپ سٹیا, آپ رکھ دیتا. اللہ سونے نے حکم دیتا کدو نو, کدو دے پودے نو اللہ نے حکم دیتا اتنے اگ پاؤ. کدو دا پودا ہو گیا, کپڑے کوئی نہیں سن. تکلیف ہوندی ہے آپ دے جسم مبارک نو. کدو نے اپنے پتیاں دے نال آپ دا لباس بنا دیتا. کدو شریف نے اپنے پتیاں دے نال آپ دا لباس بنا دیتا. تائیوں اس مبارک جو کرنا جس پودے کدو والے نے نبی دا ادب احترام چا کیتا ہے, نبی دی خدمت کیتی ہے, اس کدو دا ذکر بھی رب نے قرآن کر چھڈیا ہے. کیویں کنا لفظاں کیتا سو توجہ فرما. ادھر یونس من المرسلین اذا ابق الى الفلك المشحون فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا انه كان من المسبحين للبث في بطنه الى يوم يبعثون. ساری تسبیح ذکر کیتا, ساڈے اگے معافی منگی حضرت یونس علیہ السلام نے. اللہ فرماؤندا ہے تے اساں انہوں نجات دیتی. اللہ فرماؤندا ہے جے ساڈی تسبیح نہ کر دے, ساڈے اگے جناب انہاں لفظاں نال ساڈا ذکر نہ کر دے, اللہ فرماؤندا میں قیامت تک مچھلی دے پیٹ نوں دے واسطے قبر بنا دیندا. ساری زندگی انہوں اوتھے رہنا پینا سی, مگر انہیں سانو یاد کیتا, ساڈے اگے معافی منگی. اس واسطے اساں نے انہوں مچھلی دے پیٹ وچوں نجات دے چھڈی. معلوم ہویا بڑے دکھ ٹل جاندے نے. ویکھنا اللہ فرماوندا پیا جے نہ یہ تسبیح کردے نا تے میں رکھنا سی قیامت تک. ایک تسبیح کیتی تے 40 دن میں رکھ کے باہر کر. اللہ یا بندہ معلوم ہویا دکھ جنہ مرضی آ جان ہے جی, اللہ سونے دی یاد نہ بندہ چھڈے تے رب دیر والے کام نو چھیتی نال ہی کر لیندا. قربان جاواں ادھر ویکھ فنبذناہ بالعراء وهو سقیم. اساں ایک صاف میدان وال انہاں نوں سٹ دتا. وہو سقیم, وہ بیمار سن, رہ کے مچھلی دے پیٹ دے اندر امتحان جو سی بیمار ہو گئے. وَأَنبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينٍ. اللہ فرماوندا ہے کہ انہاں دے اوتے اساں ایک پودا اگایا کدو دا. نبی دے احترام شان کدو نو ملی کھڑی کہ رب بھی آندا یقطین, عربی وچ یقطین آندے نے کدو شریف نو, دبا بھی کدو نو آندے نے, قرا بھی کدو نو آندے نے. 3-4 لفظ نے دے نام دے. اللہ دے بندیا اللہ دا آسان گایا او دے تے میں حکم دیتا ہوں گپو جی کہ اس کدو مبارک. اور یار اتنے اسی واسطے حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ جدو سالن آتا سی نا تو کدو دے ٹکڑے حضور سرکار وچوں گوشت چھڈ دیندے سن تو انہوں لب لب کے کھاندے سن تے فرماندے سن میں اس واسطے کھانا انہیں میرے بھرا یونس دے اوتے چھاں کیتی سی. معلوم ہویا ہوئے کسی نیک بندے نال کوئی بندہ نیکی کر جاوے تے ان دی نیکی نو یاد ہی رکھنا چاہیے ہے.
گل نہیں سمجھ لکھی. ویخ لیا وہ کدو کا ایک پودا سی, انہیں چھان کی, حضور نے نیکی وہ یاد رکھی ہے. اور ہوں بھی کدو شریف نو پسند کرنا مومن واسطے ضروری ہے. جے نہ کرے تو بےمان ہونے کا خطرہ ہے, اس واسطے کہ اینو نبی پاک سرکار نے پسند کیتا ہے. وَأَنبَتْنَا عَلَيْهِ عَنْ شَجَرَةٍ مِّن يَقْطِينٍ. ہوں خوراک واسطے لباس تے اللہ تعالیٰ نے بنا دیتا کدو شریف دے پتیاں نو. تے خوراک دا بندوبست کیویں ہوے گا ہن سمجھ لے, اتوں اندازہ لگا لے رب سونے نے کیویں فرمایا من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. اللہ فرماوندا جڑے بھی جاندار تانوں چلدی نظر آوے گی اودا رزق میں مولا تے فرض ہے, اودا رزق میں مولا تے بے وقوفا تو اسی اپنے فرض وچ کوتاہی کرنے, اللہ کتنے کردا ہے خدا دی قسم کر کے. ہوں اللہ سونے نے حکم فرمایا ہرنی نو, ہرنی جا کھانا اپنا میرے یونس دے منہ وچ پا, رجا کے مڑ واپس آ. جنہ چیر آپ دا جسم مبارک پھر بحال نہیں ہویا انہ چیر جناب ہرنی آن کے روزانہ دودھ پلاندی رہی ہے. قربان جاوا جناب منہ مبارک کے تھانا رکھ کے دینی سی, آپ دودھ مبارک چک لیں سن. حضرت جناب یونس علیہ السلام دا جسم مبارک تیار ہو گیا, جسم مبارک تیار ہو گیا. ہوں اتنے گل کر لگا, توجہ نال سننا. پتا اتوں ڈگا تو سک گیا, آپ بڑا کام ہوا. اللہ نے فرمایا یونس پتا ایک ڈگا جا تے چھان کرتا سی, کنا کام ہوا.